شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جی، تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جی۔ کی حال چال نیں پیاریو؟ ٹھیک ٹھاک ہو؟ السلام علیکم۔ جیوندے وسدے رہو، مالک تہاڈے تے اپنا خاص کرم کرے۔ بہت اچھا لگدا ہے کہ تسی ساڈے نویں توں نویں پروگرام جیہڑے تہاڈے تک پہنچدے آ، تسی اپنی رائے توں نوازدے ہو، مشورے دیندے ہو، صلاحواں دیندے ہو، ایہدے بارے کمنٹس کردے ہو اور اس پروگرام نوں اگے ٹوردے ہو، مطلب شیئر کردے ہو، چینل نوں سبسکرائب کردے ہو اور ایہہ ساڈا سلسلہ جیہڑا ہے اگے ودھدا ہے۔ بڑی محبت جناب، اور محبت دا ایہہ سلسلہ ہمیشہ جاری رہنا چاہیدا ہے۔ دیکھو، اک محبت ہی ہے جیہڑی اسی اک دوسرے نوں دے سکدے ہاں۔ پروگرام پروڈیوسر نیں جناب رانا عتیق الرحمن عادل، اور ایہہ نوجوان یقین کرو، دن رات محنت کر کے رنگ برنگے پروگرام بنا کے جناب تہاڈی سیوا چ پیش کردے نیں۔ تے بس ایہہ ریکویسٹ ہوندی ہے، جیہڑی تسی محبتاں ساڈے نال سانجھیاں کردے ہو، ایہہ سلسلہ جاری رہنا چاہیدا ہے۔ اور پیارے، تسی جاندے ہو کہ ساڈا ایہہ پروگرام جیہڑا، ایہہ نرول ادبی پروگرام ہے، خالص ادبی پروگرام ہے، اور ہمیشہ اسی ادب دے حوالے نال کسے نہ کسے نویں شخصیت نوں اپنے سٹوڈیو چ بلاؤندے آں اور تہاڈے نال انہاں دی میل ملاقات کراؤندے آں۔ میں تہاڈا اپنا محبوب سرمد جناب، اور اج جیہڑی شخصیت نوں اسی اپنے سٹوڈیو چ دعوت دتی ہے جناب، تہاڈے نال ملا رہے ہاں، بہت ہی عظیم شخصیت نیں۔ بہت ساریاں گلاں انہاں دے بارے اج کراں گے، انہاں دی شاعری وی سناں گے۔ انہاں نے اپنا جیہڑا انہاں دا شعبہ ہے، اک ڈاکٹر نیں اور اک ہاسپٹل جیہڑا ہے اس نوں مینج کر رہے نیں، اوہدے ڈائریکٹر نیں۔ ادب دے حوالے نال انہاں نے کنیاں کو تنظیماں جیہڑیاں نیں انہاں دے نال وابستہ نیں اور کنیاں تنظیماں دی سرپرستی کر رہے نیں، کنیاں انہاں دی کتاباں چھپ چکیاں نیں، اردو چ کنیاں کتاباں چھپیاں نیں، پنجابی چ کنیاں چھپیاں نیں اور ایوارڈ کنے کو لوکاں نوں دے چکے نیں۔ ٹھیک ہے جی، سب توں بڑی گل ایہہ ہے کہ انہاں چنیوٹ دے وچ ایوان عابد تمیمی نام توں اک جیہڑا ہال قائم کیتا ہے اور اوہ جناب، انہاں دی، میں سمجھنا کہ انہاں دی اک ایہی خدمت جیہڑی ہے، اوہ تاریخ کسے طرح وی اس نوں اکھول نہیں کر سکدی۔ اور گل میں جیہڑی کر رہیا سی کہ اسی اگر انہاں بارے گل کریے تے گل لمی ہونی ہے، کھلر جانی ہے۔ تے میں نہیں چاہنا کہ لفظاں دی جیہڑی اسی اک کندھ جیہی بنائی ہے نا، اوہ وچ رہوے۔ میں چاہنا کہ جناب تہانوں ملایا جاوے۔ اج دی شخصیت جیہڑے نیں ڈاکٹر زاہد یاسین اکھیاں جی ہوری نیں۔ جی جناب سر جی، ویلکم۔ بسم اللہ۔ جی آیاں جی۔ وعلیکم السلام۔ سر، بڑا اچھا لگیا۔ بڑی بڑی خوشی ہوئی تہاڈے آن دی۔ تے سر، سانوں وی یقین کرو، بڑا اچھا لگیا کہ تسی سانوں وقت دتا ہے۔ بڑی مہربانی، محبت۔ تہاڈی بہت مہربانی جی۔ جیوندے وسدے رہو سر۔ اچھا سر، سب توں پہلے ایہہ دسو کہ ڈاکٹر زاہد یاسین اکھیاں، تسی سر MBBS doctor ہو؟ نہیں سر، میں بیسیکلی ڈپلوما انجینئر ہاں۔ ٹھیک ہے۔ تے اس توں بعد میں واپڈا جوائن کیتا۔ ٹھیک ہے۔ As a NS، اس توں بعد میں ریٹائر ایز اے SDO ہویا۔ ٹھیک ہے۔ تے فیر میں اسے ملازمت دے دوران میں DHMS homeopathic دا کورس کیتا، جس دی وجہ دے نال میں اپنا نام ڈاکٹر لکھدا۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ جیہڑے سر تہاڈے پریوار چ کافی ہور لوک ڈاکٹر نیں۔ ہاں جی۔ اس حوالے نال تھوڑا۔ تے سر، گزارش ایہہ ہے کہ میرے دادا جی 1927 دے وچ پاکستان بنن توں پہلے ڈاکٹر سن۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اس توں بعد پارٹیشن ہوئی ہے۔ جی۔ تے اسی جگرامہ پنڈ توں پاکستان دے وچ آئے۔ اچھا، اچھا، اچھا۔ تسی اودھروں مطلب ہجرت کر کے ایدھر آئے؟ میرے دادا جی آئے۔ تے جگرامہ سر اودھر کیہڑے ضلعے وچ سی؟ ایہہ پنجاب چ، امرتسر، اچھا۔ امرتسر ضلع دے وچ ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے جگرامہ ہن تے بہت وڈا شہر بن گیا ہے۔ اچھا۔ تے اوتھوں اسی فیر ہجرت کر کے پاکستان آ گئے۔ پاکستان آ کے میرے دادا جی نے فیر سرکاری نوکری جیہڑی اوہ خوار بیعت کہہ تی۔ اچھا۔ تے پرائیویٹ ہسپتال جیہڑا نا اپنا اوہ چلایا۔ جی، جی۔ ماشاءاللہ، اوہ اللہ لوک درویش آدمی سن۔ جی سر۔ انہاں نے اپنی جیہڑی ڈاکٹری سیگی، اوہنوں اک خدمت سمجھدے ہوئے کم کیتا۔ اس توں بعد میرے والد صاحب MBBS دو میڈیکل کالج چ انہاں نے کیتا۔ اچھا سر۔ اور چنیوٹ دے پہلے MBBS doctor جیہڑا ہے، اوہ میرے والد صاحب سن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس توں پہلے چنیوٹ دے MBBS doctor کوئی نہیں سی۔ ماشاءاللہ۔ تے میرے دادا جی نے انہاں نوں حکم دتا کہ توں کتے نہیں جانا۔ سر، اگے وی تہاڈے توں بعد وچ والد صاحب، دادا جی تے ڈاکٹر صاحب تے اگے سلسلہ۔ میں عرض کر رہیا ہاں کہ فیر میرے والد صاحب نوں انہاں نے کہیا کہ تسی چنیوٹ نہیں چھڈنا۔ اچھا جی۔ چنیوٹ دے لوکاں دی خدمت کرو۔ جی سر۔ اس توں بعد میرے چھوٹے بھائی جیہڑے نیں، احمد یاسین صاحب، اوہ چائلڈ سپیشلسٹ نیں۔ اچھا، ماشاءاللہ۔ میرا جیہڑا بھانجے، بھتیجے، جی سر۔ بیٹا، میری بہو، ایسے طرح میرے کزن، اچھا، اچھا۔ اوہ ماشاءاللہ سارے ڈاکٹر یعنی نیں ساری اور، مطلب پریوار ہی۔ اور سپیشلسٹ ڈاکٹر نیں۔ ماشاءاللہ، کیا بات ہے جی، بہت اچھا۔ اور تقریباً جیہڑے نیں اوہ اپنا 90% دے اپنے ذاتی ہسپتال نیں۔ ٹھیک۔ اوہناں نے سرکاری نوکری نوں اچھا نہیں سمجھیا۔ اچھا سر، ضمناً تسی ذکر کیتا ہے اودھر تسی انڈیا دے جس علاقے چوں ایدھر آئے ہو، کہندے کہ جیہڑیاں مختلف ہوندیاں نا جگہواں ہوندیاں نیں کہ جیویں جلندھر دے لوک ہور طرح دے، ہاں جی، ہاں جی۔ امرتسر دے ہور طرح دے، جی۔ گرداسپور دے ہور طرح دے، ایدھر وی ہو سکدے، ساہیوال دے لوکاں دی ہور نیچر ہووے، تے جھنگ دے لوکاں دی ہور، چنیوٹ والے ہور، راوی والے ہور۔ سر کہندے کہ میں تہانوں مطلب کافی دفعہ ملاقات ہوئی ہے پہلے وی، تسی بڑے دھیمے مزاج دے ہو، بہت مطلب محبتاں ونڈدے ہو۔ تے میں سنیا سر امرتسری تے بڑے لڑاکے جیہے لوک نیں۔ جی، امرتسر جیہڑا ہے نا، ساڈے توں ضلع ساڈا سی، لیکن جگراواں جیہڑا پنڈ ہے نا، اچھا۔ اوتھوں دے جیہڑے لوک وی نیں نا، اوہ پیار ونڈن والے نیں۔ اچھا، اچھا۔ کیونکہ اوہ ایڈا وڈا پنڈ کوئی نہیں سی اس ٹائم۔ امرتسر بارے؟ امرتسر جیہڑا، اوہدے بارے جو مشہور ہے ویسے، ٹھیک ہے۔ اوہ جیہڑا سکھاں دا علاقہ زیادہ۔ اچھا۔ اوہ ہن تھوڑے جیہے ترکھے۔ اچھا، اچھا۔ لیکن جیہڑا جگراواں، اوہ چ کوئی چھوٹا جیہا پنڈ سی۔ اچھا۔ جیویں ساڈے ایتھے چھوٹے چھوٹے پنڈ ہوندے نیں۔ جی، جی۔ تے اوتھوں فیر اسی ہجرت کیتی سیگی۔ تے میرے جیہڑے دادا جی سی، اوہ وی بڑے جیہڑے سی نا، بڑے دھیمے لہجے دے سی۔ میرے والد صاحب دی آواز جیہڑی ہے نا، اوہ کن لا کے سننی پیندی سیگی، اوہ اینا آہستہ بولدے سی۔ سر، نال اک ہور چیز وی ہے نا، جیہڑی تعلیم جیہڑی ہے، اوہ وی اپنا کردار ادا کردی ہے۔ جی، اوہ کوئی شک نہیں، لیکن اوہناں نے تعلیم نوں ذریعہ معاش نہیں بنایا۔ جی۔ اوہناں نے کہیا کہ میں اپنی جیہڑی ہے نا، میرے والد صاحب دا اک خواب سی کہ میں چھری نہیں پھیرنی، میں چاہنا کہ میری جیہڑی آن والی نسل ہے، اوہ خدمت کرے۔ اوہ جناب پڑھ لکھ جاوے اور اعلیٰ مقام حاصل کرے۔ واہ۔ اوہ اللہ تعالیٰ نے اوہناں دی آرزو پوری کیتی۔ اوہناں دے ساڈے سارے خاندان دے وچ ڈاکٹر ہی ڈاکٹر جیہڑے نیں، اس وجہ دے نال، اوہناں دی دعا دے نال، دادا جی دی دعا دے نال، واہ۔ ڈاکٹر موجود نیں۔ سر، اگلا میرے ذہن وچ آ رہیا کہ سر، تہاڈا جیہڑا نام ہے نا پورا، ڈاکٹر زاہد یاسین اکھیاں، ایہہ تخلص ہے اکھیاں؟ ایہہ سر، اکھیاں میرا تخلص ہے۔ ایہہ بڑا منفرد ہے سر، ایہہ کیویں آئیڈیا ہے؟ ایہہ سر، گزارش ایہہ ہے کہ میں پاکستان ٹیلی ویژن تے جاندا رہندا سی۔ اچھا۔ اوتھے اختر حسین اکھیاں صاحب سیگے۔ جی، جی، جی۔ Musical director. بالکل سر، بڑا نام ہے۔ میوزیکل ڈائریکٹر، بڑا نام سی اوہناں دا، اوہ اللہ نوں پیارے ہو گئے نیں۔ جی، جی۔ تے میں اوہ جس ویلے ایہہ پیریڈ جیہڑا ہے نا، میں تقریباً 74 توں بزم ادب دا ممبر رہیا۔ ٹھیک سر۔ اور سکول دے وچ، کالج دے وچ ڈرامے، مشاعرے، رباعی، ایہہ اسی اوتھے ترتیب دے کے، جی سر۔ موسیقی دے پروگرام اسی کردے رہے۔ جی سر۔ میں کوئی شاعری نہیں کردا سی۔ اچھا، اچھا۔ 74 دے وچ میری عابد تمیم صاحب دے نال ہیلو ہیلو ہوئی۔ اچھا۔ تے اوہ فیر جیہڑی ہے، جدوں میں پڑھ لکھ کے کاسی واپڈا چ آ گیا، تے فیر میرا اوہناں دا رابطہ ڈیلی دا ہو گیا۔ اچھا، اچھا، اچھا۔ فیر روزانہ دی بنیاد تے تمیمی صاحب نال۔ تمیمی صاحب دے نال بیٹھک۔ واہ، واہ، واہ۔ تے فیر عباس شفقت صاحب، جی، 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 جی۔ اپنا فیاض بھٹی صاحب، جی، جی۔ تاج صاحب، مان ریاض صاحب، جی۔ ناصر طاہر صاحب، جی۔ عبدالرحمن صحرائی صاحب، اپنا پروانہ صاحب، حتیٰ کہ کسے شاعر دا تسی اس دور دا نام لوو۔ مطلب اس دور دے جنے لوک سن، اوہناں نال میل ملاقاتاں سر شروع ہوئی۔ ساڈیاں ملاقاتاں۔ بہت اچھا سر۔ مشاعریاں تے میں چلے جانا عابد صاحب دے نال۔ اچھا سر۔ ایتھے مشاعرے ہونے، اوتھے اوہناں نال میں ساری رات بیٹھنا، میں سننا، سن کے خوش ہونا۔ تے عابد صاحب دی زندگی دے وچ مینوں اس ایوان عابد تمیمی بنان دا خیال کوئی نہیں آیا۔ صحیح۔ اوہناں دی وفات توں بعد 4-5 سال بعد میں ایسے کمرے چ بیٹھا سی تے ایہہ خالی سی۔ جی۔ ایتھے صوفے شوفے لگے سیگے۔ جی سر۔ تے میرے دماغ چ آیا کہ یار، عابد تمیمی صاحب دا نام لوکی بھل نہ جان۔ واہ، واہ۔ ایوان عابد تمیمی بنایا جائے۔ جی۔ جی، تاکہ لوکاں دے ذہن دے وچ ایوان عابد تمیمی گونجدا رہوے۔ ایہہ سر، ایہہ ایوان جیہڑا چل رہیا، جو سارا نظام، جنے شاعر دوست نیں یا چنیوٹ the government آ، اس حوالے نال کوئی مدد کردے آ تہاڈی؟ نہ، میں کسے قسم دی کوئی کسے بندے دا روادار نہیں۔ جی۔ میں اپنی مدد آپ دے تحت۔ کنے سالاں توں سارے چل رہے؟ ایہہ 2009 دے وچ ایہدا افتتاح ہویا سی محفل مسالمہ دے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 2009 دے وچ دسمبر۔ واہ۔ تے محفل مسالمہ ہویا سی، جس چ منڈی بہاؤالدین توں، لاہور توں اپنے شاعر ایتھے آئے سی۔ اوہ بڑی خوبصورت محفل ہوئی۔ فیر اس توں بعد بتدریج ایتھے محفلاں جیہڑیاں نیں، اوہ پابندی دے نال ہوندیاں رہیاں۔ اچھا سر، جتھے وی پنجاب وچ مختلف جگہ تے کوئی نہ کوئی ڈیرے بنائے رہے نیں دوستاں نے، یقین کرو اوہ اک دوجے دی تھوڑی بہت ہیلپ کردے نیں، کجھ گورنمنٹ کردی اے، جیویں تیویں وی چل رہیا نظام۔ لیکن ایہہ ہے تسی ماشاءاللہ اتنی بڑی خدمت ہے تے سچ جانیو کہ مینوں اگر میرے تائیں کوئی فیصلہ ہووے کہ اس ویلے سب توں وڈا ایوارڈ کیہنوں دینا چاہیدا، تاں زاہد صاحب تہانوں دینا چاہیدا۔ مہربانی۔ مالک تہانوں سلامت رکھے۔ سر، اس حوالے نال مزید گل کردے آں۔ تسی بسم اللہ کر کے کوئی حمد، نالے ایہہ پہلے دسو کہ مختصر الفاظ وچ کنیاں کتاباں چھپ چکیاں؟ میریاں سر نو کتاباں جیہڑیاں نیں نا، اوہ اس ٹائم آ چکیاں نیں۔ ایہناں چ اردو کنیاں تے پنجابی کنیاں؟ پنجابی تن نیں۔ اچھا۔ اک درِ نجف ہے جیہڑی سلام دی ہے۔ ٹھیک ہے سر۔ باقی اردو ہے۔ صحیح۔ تے بسم اللہ سر، سناؤ کجھ۔ کولوں سجن لنگھ گئے، کوئی گل نہیں۔ واہ۔ کولوں سجن لنگھ گئے، کوئی گل نہیں۔ لنگھ گئے نیں، کوئی گل نہیں۔ ہجر دی سولی ٹنگ گئے نیں، کوئی گل نہیں۔ بہت اچھے، بہت۔ پیار دا انج اظہار وی کیتا جا سکدا اے۔ واہ۔ تک کے مینوں سنگ گئے نیں، کوئی گل نہیں۔ واہ۔ میرے رنگ رنگینوں دا تھا سجن مینوں، اپنے رنگ وچ رنگ گئے نیں، کوئی گل نہیں۔ بہت اچھا، بہت اچھا۔ مان سی بہتا جنہاں تے آشنائی تے، سپاں وانگوں ڈنگ گئے نیں، کوئی گل نہیں۔ واہ، واہ، کیا بات۔ اوہناں نال یاری نال رقیباں دی، اوہناں لائی یاری نال رقیباں دے۔ واہ۔ بھل اوہ پیار دا ڈنگ گئے نیں، واہ۔ کوئی گل نہیں۔ بہت اچھا۔ میں دنیا تے جیندا سی بس یاراں لئی۔ جی۔ جان دی میتھوں منگ گئے نیں، کوئی گل نہیں۔ واہ، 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 واہ۔ خیر ہمیشہ منگی اکھیاں جنہاں دی، واہ۔ کر کے اج اوہ تنگ گئے نیں، کوئی گل نہیں۔ واہ، واہ، واہ۔ لو جناب، ساڈے پروڈیوسر صاحب اشارہ کر رہے نیں کہ بریک لوو تھوڑی جیہی۔ تے کوئی گل نہیں جناب جی، ذرا ڈاکٹر صاحب وی کہہ رہے سی کوئی گل نہیں، تھوڑا ویلا ہو گیا جی۔ اسی جناب ایہہ لینے آں چھوٹا جیہا وقفہ تے ملدے آں جی وقفے توں بعد۔ جی جناب، موڑویں گھڑی نال تہاڈی سیوا چ حاضر ہاں جی۔ اور اج ساڈے سٹوڈیو چ موجود نیں بڑے پیارے جی، بلکہ ہر من پیارے جی، جناب ڈاکٹر زاہد یاسین اکھیاں جی ہوری۔ تے سر، میں گل کر رہیا سی کہ تسی اس توں ہٹ کے مختلف تنظیماں جیہڑیاں ہیں، اوہناں دے سرپرست وی ہو، کسے تنظیم دے ممبر وی ہو، کسے دے چیئرمین وی ہو، ڈائریکٹر ہو، اوہ تھوڑا جیہا تعارف اوہ وی ہو جاوے۔ چلو، میں پہلے جیہڑا ایوانِ عابد تمیز بنایا سی، جی۔ میرا کسے تنظیم نال کوئی تعلق نہیں سی۔ ایہہ میں ایوانِ عابد دے ناں تے ایہہ چلایا۔ اچھا، اچھا، اچھا۔ فیر میرے نال PBA والیاں رابطہ کیتا، پاک برٹش آرٹس والیاں نے۔ اچھا، اچھا۔ اوہناں نال میں کچھ ٹائم کڈھیا۔ ڈاکٹر۔ ڈاکٹر، لیکن اوہناں دے ساتھیاں دے نال میرا کوئی میل ملاپ نہ بن سکیا۔ ٹھیک۔ میں فیر اوہناں نوں چھوڑ دتا۔ ٹھیک۔ اس توں بعد میں خزینہ شعر و ادب، جیہدی بانی اور صدر نغمانہ کنول شیخ صاحبہ نیں۔ جی۔ اوہناں دا تعلق مانچسٹر UK توں آ۔ اوہناں نال میرا رابطہ ہویا۔ اوہ اوتھے چلا رہے نیں؟ جی، ادب دے حوالے نال اوہ تنظیم؟ اوہ بہت فعال نیں، انٹرنیشنل لیول تے نا اوہناں دے پروگرام ڈیلی ہوندے نیں۔ اچھا، دوجیاں ہور ملکاں وچ وی؟ ہاں جی، اٹلی، ناروے، ٹھیک ہے۔ برطانیہ، UK، sorry, Germany, مختلف جگہ تے اوہناں دیاں تنظیماں جیہڑیاں نیں اس ٹائم تنظیم کم کر رہی ہے۔ ٹھیک سر۔ تے پاکستان دے وچ میں خزینہ شعر و ادب the director ہاں تے اس لیول تے میں آ کے فیر پروگرام ترتیب دیندا۔ ٹھیک۔ فیر مینوں یوسف نیر صاحب دی وفات توں بعد بزم عابد دینی آلیاں نے مینوں اپنا سرپرست بنا دتا۔ جی، ٹھیک ہے سر۔ تے میں جیہڑا قبول کر لیا۔ اس توں بعد انٹرنیشنل رائٹرز گلڈ آلیاں دا وی میں جیہڑا ہے ضلع چنیوٹ دا صدر۔ جی۔ تے ایہہ ساریاں تنظیماں نوں میں نال نال لے کے چلدا پیا۔ اچھا سر، چنیوٹ اور جھنگ نے عابد تمیمی صاحب توں، بلاشبہ عابد تمیمی اک سر کڈھواں شاعر۔ بالکل سر۔ اور اوہدا اپنا اک لہجہ ہے، اپنا اک انداز سی، اور ہمیشہ ساڈے دلاں چ اوہ وسدے رہن گے۔ تے ایہہ تمیمی صاحب توں ہٹ کے وی جھنگ چنیوٹ نے بڑے نامی گرامی لوک پیدا کیتے۔ فیر اس ایوان دا ناں عابد تمیمی ایوان ہی کیوں؟ سر، ایہدی وجہ ایہہ کہ سانوں دسیا کہ 74 دے وچ میرے عابد تمیمی صاحب میرے سکول فیلو نیں۔ اچھا۔ تے اسی جدوں میٹرک کیتا ہے، اودوں ایہہ شاعری کردے سی۔ اچھا، واہ، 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 یعنی تہاڈے دوست وی نیں۔ 74 دے وچ ایہناں نال میری ملاقات ہوئی تے اک مشاعرہ چ فلاحی سکول چ ماسٹر مظفر حسین ندیم صاحب بڑے ساڈے ادب شناس آدمی سن۔ جی سر۔ اوہ مشاعرے مشورے کردے رہندے سن۔ اوتھے عابد تمیمی صاحب دے نال میری ملاقات ہوئی۔ میں ایہناں دا دوہڑا سنیا، مینوں بڑا مزہ آیا۔ میری فیر ایہناں نال ہیلو ہیلو ہو گئی، ہلکی پھلکی چلدی رہی۔ جی۔ میں اگے وی عرض کیتا سی کہ جدوں فیر میں 81 دے وچ واپڈا دے وچ جوائن کیتی تے میں چنیوٹ آیا تے اس توں بعد اک تسلسل جیہڑا ہے نا عابد تمیمی صاحب دے نال میرا رابطہ رہیا۔ فیر اوہناں دی وجہ دے نال شفقت باشفقت، دوسرے جتنے پنجابی دے شاعر کوئی وی تسی ناں لو گے تے اوہ میرے کول اوتھے میرے اپنا بیت الزہر تے آندے سن۔ میل ملاقات۔ بس آندی ہے۔ عابد تمیمی صاحب دی وفات توں اک دن پہلے جی۔ میری اوہناں دے نال تقریباً کوئی 3 گھنٹے دی نشست ہوئی۔ اچھا۔ رات دے ٹائم، سردیاں دے دن سن۔ تے اس توں بعد اوہناں دی کسے نال ملاقات کوئی نہیں ہوئی دوست نال۔ اوہ 3 گھنٹے میری ملاقات سی، اسی بہہ کے اپنیاں پرانیاں یاداں، راز و نیاز دیاں گلاں۔ اسی ساریاں گلاں جیویں دہرائیاں۔ واہ، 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 میری واہ۔ تے اوہناں نال 3 گھنٹے میں، اوہ مینوں جان ہی نہ دین، بہہ جا، اٹھ جا، اٹھ جا۔ میں کہیا میں بہہ جا، ہلے نہیں جانا۔ تے اوہ مینوں اوہناں نے پوری فلم جیہڑی سی نا دوستی دی یا اپنے پروگراماں دی، ساڈے نال، میرے نال شیئر کیتی۔ حیاتی دی پوری کتھا سنا۔ کتھا پوری سنائی اوہناں نے۔ واہ۔ تے اس توں بعد اوہناں دی کسے دوست نال ملاقات نہیں ہوئی۔ اگلے دن اوہناں دی طبیعت، اوہناں جانا سی لاہور، لیکن طبیعت زیادہ خراب ہو گئی، اوہ شام نوں اللہ دے پیارے ہو گئے۔ اچھا پیارے، ایتھے گل جیہڑی ہے میں تہاڈے نال کرنا چاہنا کہ بلاشبہ جھنگ چنیوٹ نے دوہڑے دے حوالے نال یا غزل دے حوالے نال، نظم دے حوالے نال بے شمار شاعر پیدا کیتے نیں، اور دوہڑے دے حوالے نال اگر دیکھیا جاوے کہ لاتعداد لوک نیں جیہڑے، کیوں سر؟ جی، جی۔ لیکن جو عابد تمیمی دا اک ماحول سی یا جو عابد تمیمی دا اک مقام ہے یا جو اوہناں دا اک انداز سی، یقین کرو، اوہناں اپنی حیاتی وچ وی لوکاں دے دلاں تے راج کیتا۔ اور اج گو دنیا چ موجود نہیں، لیکن ہمیشہ ساڈے نال نال نیں، ساڈے ساہواں چ نیں، ساڈیاں سوچاں چ نیں، بے شک۔ ساڈیاں یاداں چ نیں۔ اور سر، بلھے شاہ نے وی بڑی خوبصورت گل کیتی سی نا کہ بلھے شاہ، اساں مرنا ناہیں، گور پیا کوئی ہور۔ تے خبرے اوہ میرے خیال کہ ایہو جیہے لوک ہی ہون گے نا جی، جنہاں بارے میں تھوڑا عرض کرنا چاہتا کہ جدوں عابد صاحب نے شاعری شروع کیتی ہے نا، جی۔ اوہناں نے اردو چ شاعری شروع کیتی ہے۔ اچھا۔ اوہناں نے پہلے پنجابی نوں چھیڑیا ہی نہیں۔ اچھا، اچھا۔ اوہناں نے اردو چ شاعری کیتی۔ صحیح۔ جیہڑی اوہناں دیاں پرانیاں کیسٹاں چ، ویڈیو جیہڑے بچیاں کول ہن، اوہ موجود نیں، اوہ اردو شاعری کر رہے سن۔ خضر تمیمی صاحب نوں اوہناں نے اپنا استاد بنایا۔ ٹھیک۔ اوہناں دے عزیز وی سن۔ ٹھیک۔ تے اوہناں نے ایہنوں مشورہ دتا کہ تسی جناب جیہڑا نا پنجابی سوہنا لکھدے ہو تے تسی پنجابی ول توجہ دیو۔ جی۔ تے فیر ایہناں دوہڑا نے، کی پتہ ٹکانا پچھدے ہو، میرے شہر دا ناں تنہائی۔ ایہہ ایسا دوہڑا سی۔ اک تعارفی دوہڑا لکھیا۔ دوہڑا۔ اوہ جدوں لکھیا نا ایہناں نے، اس توں عابد تمیمی، عابد تمیمی بن گیا۔ اچھا سر، اک ہور گل، ماشاءاللہ جی، رب اوہناں نوں اپنی رحمت وچ رکھے، اوہناں دی قبر تے کروڑہا رحمتاں نازل کرے۔ سر، کجھ عطا فرماؤ۔ لو جی، اسی زاہد یاسین اکھیاں جی ہوراں نال گفتگو کر رہے ہاں اور بڑے مزے دی گفتگو ہو رہی ہے اور اوہناں دا اپنا اک انداز ہے گفتگو کرن دا۔ اور یقین کرو، میں فیر اک واری کہواں گا کہ یاسین صاحب دی اللہ نے ڈیوٹی لگائی ہے اور سارے دوستاں دی خدمت کر رہے نیں۔ ایسے ہی جیہڑے سیوک ہوندے نیں، ایسے ہی ادب نواز لوک جیہڑے نیں، اوہ اک طرح دا ادب دے حوالے نال ادیباں لئی وی محسن نیں اور ادب تے وی گویا اک طرح دا احسان ہے۔ مالک تہانوں سلامت رکھے جی۔ بسم اللہ، عطا فرماؤ۔ اک دوہڑا سنو جی۔ اچھا جی، ماشاءاللہ۔ رہے جٹ دا جٹ میری سنگت دے وچ، دکھ ڈھیر ودھا کے ٹر گئے۔ واہ۔ نہ سے قابل اس دی یاری دے، تائیوں ہتھ چھڑا کے ٹر گئے۔ کیا بات ہے سر۔ جیہڑا ظان تیرا میں کیتا ہئی، میرے نال توں لا کے ٹر گئے۔ واہ، واہ۔ اکھیاں نوں جیندیاں مار مکایا، اوہ کھیڈ وجا کے ٹر گئے۔ واہ، واہ، واہ۔ سر، کیا بات۔ واہ۔ لو جناب، گفتگو دا سلسلہ جاری ہے جناب ڈاکٹر صاحب ہوراں نال، تے اسیں ملدے ہاں چھوٹے جیہے وقفے توں بعد۔ لو پیاریو، مڑ وی گھڑی نال تہاڈی سیوا چ حاضر ہاں اور ساڈے نال موجود نیں جناب ڈاکٹر زاہد یاسین پکھیاں جی ہوری۔ اچھا سر، اپنی حیاتی دے کوئی یادگار پروگرام جیہڑے تسیں چنیوٹ توں باہر پڑھے ہو، پی ٹی وی دے پڑھے نیں، اوہناں دا ذکر وی کرو۔ اور اگے تہاڈا کی پروگرام ہے؟ کوئی ایوارڈ شو وی سنیا کروا رہے ہو، کوئی مشاعرہ بہت بڑا ہو رہیا۔ مختصر ایہہ دس رہے ہاں کہ سن 81 دے وچ جی۔ سب توں پہلے اسیں غریب نواز آرٹ سوسائٹی بنائی۔ ٹھیک ہے سر۔ جیہدے سرپرست اللہ دتہ لونے والا صاحب سیگے۔ ٹھیک سر۔ تے صدر عابد تمیمی صاحب، سوری، صدر میں سی تے سیکرٹری عابد تمیمی صاحب سی۔ جی۔ باقی سارے جیہڑے اس ٹائم دے دوست سی، اوہ شامل سی۔ جی سر۔ اسیں اس سوسائٹی دے تحت ڈرامے کیتے، جی۔ مشاعرے کیتے، موسیقی دے پروگرام کیتے، میوزیکل پروگرام جیہڑے نیں، پاپ میوزک پروگرام اوہ کیتے، جی۔ مباحثے کرائے بڑے۔ اس دے وچ ڈاکٹر امجد ثاقب صاحب نے ساڈے نال بڑا تعاون کیتا اودوں، سانوں اوہناں نے بڑی یعنی کہ ایڈ دتی۔ سر، ڈرامے وچ تسیں خود وی کوئی؟ جی سر، میں ڈرامے the director رہیا۔ اچھا، اچھا، اچھا۔ سر، ڈرامہ ڈائریکٹر۔ ہاں جی، چھما۔ اک نواں پکھ، ماشاءاللہ جی۔ چھکا پاگل دا۔ اچھا۔ اوہ چنیوٹ چ اسیں ڈرامہ کیتا سی، اوہ اج تک لوک یاد کردے آ کہ اوہ ڈرامہ بڑا زبردست ڈرامہ سی۔ فری ہوندا سی، فری آف کاسٹ۔ اچھا۔ عید تے، بقرعید تے اسیں ایہہ پروگرام جیہڑے نیں ترتیب دیندے ساں۔ جی، جی۔ تاکہ لوک جیہڑے تفریح آن۔ جی سر۔ فیر اسیں ریور 89 کیتا، اوہ اسیں پروگرام دریائے چناب دے کنارے تے کیتا۔ جی سر۔ تے میوزیکل گروپ سدیا، جی، جی۔ فیصل آباد توں۔ اچھا جی۔ اسیں اوتھے پروگرام لیا کے لوکاں نوں محظوظ کیتا۔ واہ، واہ۔ Free of cost. Very good. اس توں بعد عابد صاحب دے نال وی فیر ایہدی فیر پنجابی ول توجہ زیادہ ہو گئی۔ تے اساں کردے کردے عابد صاحب دی وفات توں بعد لوکاں مینوں، میں غزل لکھی سی کہ دعویٰ ہے میرا یار کدی یاد کریسیں۔ اس دے مقابلے تے میں لکھی سی اپنا، ایہہ غزل ذہن چ نہیں آ رہی۔ اچھا، اوہ میں غزل لکھی تے آپ جاوید اقبال زاہد صاحب نے کہیا کہ تیرے اندر شاعر ہے، توں شاعری کر سکدا۔ جی، جی۔ تے اوہ میں فیر اس غزل نوں دیکھ کے فیر میں لکھنا شروع کیتا۔ اوہ فیر میں اینا لکھیا کہ میری 2013 دے وچ میری کتاب ہم محبت کی یادگار ہوئے مارکیٹ چ آ گئی۔ واہ۔ مطلب 2 سال دے اندر میری کتاب جیہڑی ہے نا، اس توں بعد فیر لین لگ گئی کتاباں دی۔ ہر سال ہی۔ اچھا سر، ہن جیہڑا تسیں اگے ستمبر وچ پروگرام کروا رہے ہو؟ ستمبر، 15 ستمبر نوں جیہڑا ہے نا، اوہ آل پنجاب مشاعرہ، جی۔ جیہدے وچ پورے پنجاب دی نمائندگی ہے۔ کوئی ایسا شہر نہیں جتھوں دا بندہ شاعر اس چ موجود نہیں۔ ٹھیک۔ اوہ چ اسیں تقریباً کوئی 36 ایوارڈ، جی۔ شاعر ادیباں نوں، جی۔ اسیں دیواں گے۔ ماشاءاللہ، بہت اچھا۔ سر، جیہڑا موجودہ چنیوٹ دا ادبی منظرنامہ ہے، ایہدے بارے کی کہو گے؟ اج کل جیہڑے سر، جیہڑا اج کل ہے نا ایتھے چنیوٹ دا ماحول، جی۔ ایہہ کسے نوں بسدیاں دیکھ ہی نہیں سکدے۔ جیہڑا بسدا ہے نا، وجہ سر؟ حسد، بغض، لابی ہے، دھڑے بندی۔ دھڑے بندی۔ اچھا۔ منافقت۔ ہور کوئی نہیں، صرف منافقت کہ بھئی ایہہ کم کیوں کر رہے؟ تے اگر کم کرنا تاں ساڈے انڈر سپرویژن کرے۔ میں کہیا میں تہاڈے انڈر سپرویژن کیوں کم کراں بھئی؟ میرا اک اپنا مائنڈ سیٹ ہے، میں اوہدے مطابق کم کرنا۔ نالے سر، تسی اس حوالے نال کیہڑا کہندے آ بئی کسے دوست نوں کہندے بئی لیاؤ جناب، نہ، نہ، کوئی چندہ اکٹھا کرو۔ اللہ معافی دے، اللہ معافی۔ اپنے طور تے کر رہے آں تے اپنے انداز نال کرنا۔ انداز نال کرنا۔ صحیح۔ سر، تسی کدی اس فضا توں فیر، مطلب، ہو جاندا نا بندہ کدی کدی مایوس ہو جاندا، پریشان ہو جاندا؟ الحمدللہ، جدوں دا میں کم شروع کیتا نا، جی سر۔ میری فیملی میرے نال جیہڑی ہے نا، اوہ میری بڑی سپورٹ کردی ہے۔ واہ، بہت اچھا۔ اور اوہ میرے اس شوق نوں اچھا شوق سمجھدے ہوئے آ، اوہدے وچ ہر طرح دی مدد کردے آ انتظامات واسطے، بلکہ میرا بیٹا جیہڑا ہے نا، اوہ پیسے وی لا دیندا بئی چل، ایہہ جیہڑا ہے نا، کھانا میرے ذمے آ گیا۔ اب اس طرح ٹریا رہنا چاہیے۔ ہاں جی، اوہ مقصد ہے کہ اوہ میری جیہڑی اس خواہش نوں ہے یا میری اس شوق نوں ہے، اوہ اوہنوں پروان چڑھاندے نیں۔ نہ کہ میرے نال تنگ ہوندے نیں کہ جی ادھی 2-2 وجے تک ایتھے شور پایا ہوندا تے سانوں سون دی تکلیف نہیں، بلکہ اوہ میرا اچھا محسوس کردے۔ میرا ساتھ دیندے نیں۔ واہ واہ۔ سر، بسم اللہ، کجھ سناؤ سر۔ اسی چاہنے آں کہ چلو اس بہانے گفتگو تے ماشاءاللہ ہو رہی ہے اور تسی بڑیاں اچھیاں بہترین گلاں ہو رہیاں۔ اور لو پیاریو، یقین کرو، ایہہ بڑی، مطلب، بڑی جگر گردے دی گل ہے۔ اور بہت سارے میں دیکھے ایسے صاحب ثروت لوگ کہ رب نے توفیق وی دتی ہے، لیکن اوہ شاعر ادیب ہون دے باوجود وی ٹکا خرچ کے راضی۔ میری پربھ پیالہ کتاب میری تیسری ہے۔ جی۔ اوہدے چ میں غزل پیش کر رہیا۔ جی۔ بازاں نال ہن کاں وی اڈن لگ پئے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ من دریا تے تارو ڈبن لگ پئے۔ بہت اچھا، بہت اچھا۔ کس کڑمے نے نفرت دا بی بویا اے۔ بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ غرضی دے بوٹے اگن لگ پئے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا کہنے، کیا کہنے۔ دسو ہن میں لکن میٹی کی کھیڈاں۔ آہا۔ دسو ہن میں لکن میٹی کی کھیڈاں۔ بہت اچھا۔ رونداں مار کے لوکی پگن لگ پئے۔ کیا بات سر، کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ ایہہ انہونی میرے ساویں ہوئی اے۔ واہ۔ ایہہ انہونی میرے ساویں ہوئی۔ ساویں ہوئی اے۔ مونہاں چوں سپ موتی سٹن لگ پئے نیں۔ بہت اچھا، بہت اچھا۔ جیندے جی تے رج بہاراں ڈٹھیاں نیں۔ جیندے جی تے رج بہاراں ڈٹھیاں نیں، ہن قبراں اتے بوٹے پھٹن لگ پئے۔ بہت اچھا، بہت اچھا۔ دل کملا گھبرا نہیں، ستے خیراں نیں۔ ہاں ہاں، ہاں ہاں۔ دل کملا گھبرا نہیں، ستے خیراں نیں، سد مارن تے بیلی اپڑن لگ پئے نیں۔ واہ، واہ۔ اکھیاں رب نے میری آس پجائی اے۔ آہا۔ اکھیاں رب نے میری آس پجائی اے، سجن میرے وانگوں سوچن لگ پئے۔ واہ، واہ۔ بازاں نال ہن کاں وی اڈن لگ پئے۔ کیا بات۔ مہربانی۔ لو جناب، گفتگو دا سلسلہ جاری ہے تے ملنے آں اک چھوٹے جیہے وقفے توں بعد۔ اچھا۔ جی پیاریو، مڑ وی گیڑے نال تہاڈی سیوا چ حاضر ہاں اور گفتگو ہو رہی ہے ڈاکٹر صاحب نال۔ اچھا سر، ایہہ ماشاءاللہ جیہڑا سارا تسی انتظام کر رہے ہو، اینی مطلب کوشش ہو رہی ہے، تسی دس رہے ہو اگے کہ تہاڈا پروار وی، پتر وی شامل ہو جاندے نیں اور فیملی تہاڈی تہاڈے نال کھڑی۔ تے سر، بندہ بعض اوقات کم کردا نا، پوری مطلب جند ماردا ہے، پوری روح نال، پورے جذبات نال کردا ہے، تے اوہنوں کدے کدے انج لگدا کہ یار جو میں کر رہیا، ایہدا کوئی خاص مینوں رسپانس نہیں مل رہیا، یا اوہ جو نتائج میں چاہ رہیا اوہ نہیں لبھ رہے۔ تہانوں مل رہے نیں سر کوئی؟ سر، گزارش ایہہ ہے۔ کوئی نویں نویں لوک آ رہے نیں جی۔ عرض کرنا چاہنا کہ میں پہلے شروع دے وچ وڈے وڈے شاعراں دے نال لے کے ٹریا۔ جی۔ جیہڑے چنیوٹ چ سر کڑھویں سن، جی۔ جیہڑے اپنے آپ نوں ایہہ سمجھدے سن بئی اسی نہیں جاواں گے تے مشاعرہ نہیں ہوئے گا۔ اچھا۔ تے اسی جیہڑے ہے لازم ملزوم آں، ساڈا ناں وچ نہیں ہوئے گا، لوکی کوئی نہیں آن۔ جی۔ اس دے اتے میں تھوڑی جیہی، میں نا ڈاکٹر صاحب، اپنا اک گل دس دیاں کہ بولدا تے میں مٹھا واں۔ جی۔ لیکن جیہڑا میں ٹھان لواں نا کم نوں، یا میرے دل دے وچ کم آ جاوے، جی۔ میں فیر اس تے پہرا دیندا۔ بہت اچھا۔ پہلوں بھاویں اوہدا نقصان ہووے، اچھا، واہ، واہ۔ یا فائدہ ہووے۔ یعنی جو فیصلہ لے لیندے، فیصلہ لے لیندے، میں اس تے عمل کردا۔ بہت اچھا، بہت اچھا۔ اچھا، میں ایہناں دی حرکتاں دیکھ کے نا، نویں شاعراں دے، وڈے پرانے شاعر جیہڑے سن بندے، میں ایہناں دی حرکتاں دیکھ کے مینوں بڑا نا افسوس ہویا، اور بلکہ مینوں نا دلی تکلیف ہوئی کہ یار، میں اینا اچھا ارینجمنٹ کردا، میں آ رہیا جی، میں جا رہیا جی، میں ہن اوتھے ہاں جی، میں اوتھے چاہ پی رہیا جی، میں کی کردا؟ میں ایہناں دیاں منتاں ترلے کرنیاں، فون کر وی آ جاؤ یار، محفل مکائیے، کریے تے چلے جائیے۔ جی۔ اک دن مطلب ذہن دے وچ نا میرے آئیڈیا آیا کہ میں یار ایہناں نوں چھڈ کے نویں بندیاں نوں کیوں نہ پروموٹ کراں۔ نویں شاعر انرجیٹک وی ہوندے آ۔ جیہڑے جے نویں نویں ہون گے، یعنی کہ اوہ دلچسپی وی لین گے، ہاں، تے جذبے وی جوان ہوندے نیں۔ تے اوہناں دی شاعری دا لوکاں نوں پتہ لگے۔ میں جناب نا اوہ قدرتی طور تے، ہاں جی۔ انس لک صاحب بیٹھے سامنے، تعریف کرنا جیہڑا نا اوہ غلط بات ہے۔ جی۔ مینوں سب توں پہلے ندیم کلیار صاحب دی پارے ورگی روح کتاب ملی۔ اچھا۔ میں ندیم صاحب نوں کوئی نہیں جاندا سی۔ لک صاحب نال وی میری کوئی نہیں، حالانکہ لک صاحب the family they نال میرے کوئی 40-45 سالاں توں تعلقات ہے، جیہڑے ہن میں دسدے نیں کہ تہاڈے دادا جی جیہڑے وڈکے سی مہر غلام دا، میں اوہناں کول جا کے بہندا ہوندا سی۔ میں واپڈا جدوں کنسٹرکشن چ سی نا، اوہناں دے پنڈ میں الیکٹریفائی کیتے سی۔ اچھا، ماشاءاللہ۔ تے میرا جیہڑا کزن ہے امتیاز لک، اوہ میرا یارِ غار۔ اچھا۔ تے ہن ساریاں گلاں کھلیاں نیں۔ اچھا، یعنی اچھا۔ بالکل اس لیول تے لیا کے کہواں کہ میں اوہناں دی وجہ نال ایہناں نوں میں مطلب ایہناں دا اپنا کردار۔ ایہہ اپنا کردار ہے۔ واہ واہ۔ فیر ایہناں دی کتاب آ گئی چن دی چھاں۔ چن دی چھاں۔ مینوں ایہناں نے کہیا جی کہ تسی کچھ اس دے اُتے لکھو۔ جی۔ میں ایہناں نوں کہیا کہ میں کہ یار، میں اس حق چ نہیں ہیگا، میں پہلے میں وی لکھاندا رہیا تے کوئی کتاب دے اُتے ایہہ کمنٹس دے گئے نہیں کہ جس کتاب چ کچھ نہیں ہیگا۔ اوہ تہانوں جناب والے کوئی دامن بنا دے گا تے تہانوں کوئی مرید نیازی بنا دے گا تے تہانوں کوئی کچھ بنا دے گا۔ تے 26-27 صفحے تہاڈے جیہڑے ہن نا، اوہ ضائع جان گے۔ میں اس حق چ کوئی نہیں۔ ہاں، خریپ لکھو تاکہ اوہ خریپ ہوندا فارغ، اس تے کچھ لکھا لو۔ ہن سارے رواج جی بن گئے۔ نہیں، میں اس چیز دا، میری کوئی نہیں، پہلی کتاباں چ ہے، جی۔ باقی ساری کسے چ وی نہیں ہے۔ صحیح، صحیح۔ میں نہیں، نہیں، خریپ لکھانا صرف۔ صحیح، صحیح۔ اچھا، اوہ جناب فیر مینوں ایہہ جیہڑا نا تھوڑا توجہ ارشد ساقی صاحب، انس لک صاحب، ندیم، اپنا ندیم کلیار صاحب، اس طریقے دے نال اپنا وارث علی وارث لڑکا ہے، بالکل اوہنوں کوئی دنیا دا بندہ جاندا ہی کوئی نہیں سیگا۔ ایتھوں چنیوٹ توں نیں؟ چنیوٹ دا ہی۔ ساڈے لائلپور چ وی وارث علی وارث ہے۔ اوہ وارث میں جاندا اوہناں نوں۔ اچھا، اچھا۔ اوہناں میری ہے، ایتھے آئے سن۔ جی۔ اوہ لاہور روڈ تے رہندا۔ جی، جی۔ اس طریقے دے نال مینوں کچھ بندے جیہڑے ہن نا، ست اٹھ بندے، ایہہ مینوں نویں لبھ گئے۔ جی۔ میں جیہڑے سی نا اوہ خلیفے، میں اوہناں نوں واش کرتا۔ اچھا۔ میں ایہناں نال مشاعرے کیتے۔ پچھلے تن چار مشاعرے جیہڑے نیں، لک صاحب گواہ نیں اس چیز دے کہ ایہہ ایہناں دے ہی حوالے دے نال مشاعرے چنیوٹ دی طرف، باقی باہروں مہمان آندے سن۔ جی، جی۔ چھ ست بندے جیہڑے میں رکھے چنیوٹ دے۔ ہن اوہناں نوں ایہہ تکلیف ہے کہ میرے نال کہ یار سانوں تے ایہنے رد کر چھڈیا۔ جی۔ اوہناں نوں ایہہ تکلیف ہے۔ ہن تکلیف دا ازالہ میں مطلب کیویں کراں وی تسی مینوں خراب کرن دی کوشش کیتی۔ سر، جیہڑے کم کرنے والے لوک آ نا، اوہناں نال لوک جڑی جاندے نیں، سر، گزارش سلسلے تے جاری رہندے نیں۔ ہن جیہڑا مشاعرہ ہو رہیا ساڈا 15 ستمبر نوں، جی، جی۔